تشریف لاندے نے اور اپنے عالی شان بیان تو مستفید فرماندے نے مولانا عمر فاروق صاحب خطیب مولانوا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ واسطے خاص ہے جنہیں سانو پیدا کیتا، رزق دے رہا ہے، فوت کرے گا، پھر اپنی عدالت چ کھڑا کرے گا۔ میرا ایمان عقیدہ ہے توحید دے اتے چلن دی وجہ تو سانو ساریاں نو جنت بھی عنایت کرے گا۔ درود و سلام امام الانبیاء والی بطحا سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے، جنہاں نو اللہ نے ساڑی رشد و ہدایت واسطے اپنا آخری پیغمبر رسول اور نبی بنا کے مبعوث فرمایا ہے۔ اگر اسی انہاں دی اتباع اطاعت فرما برداری اور پیروی کرانگے، میرا ایمان عقیدہ ہے اللہ قیامت نو انہاں دے پچھے پچھے جنت الفردوس دا داخلہ عطا کرے گا انشاءاللہ۔ انہیں میرے بھائی قرآن مجید دے حوالے نال ذکر کر رہے سی۔ قرآن مجید اللہ تعالیٰ نے رہنمائی واسطے نازل فرمایا ہے۔ قرآن مجید مردیاں تے صرف پڑھی جان والی کتاب نہیں، یا کوئی مر نہ رہا ہوئے او دے واسطے یاسین کھول کے پڑھی جان والی کتاب نہیں، یہ رہنمائی دی کتاب ہے۔ لیکن میں چند گزارشات صرف ایک جملے تے کرنا چاہنا کہ قرآن مجید ہر بندے دی رہنمائی نہیں کرتا۔ جڑا بندہ قرآن نال لگاؤ رکھے گا، دل و دماغ دی کھڑکی دروازہ کھول کے قرآن سنے گا، قرآن رہنمائی بھی اودی کرے گا۔ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بیت اللہ چ قرآن مجید پڑھ رہے نے تے ابو جہل چھپ چھپ کے قرآن سن رہے، لیکن قرآن نے او دے دل تے اثر نہیں کیتا۔ وجہ کیا ہے کہ قرآن دل و دماغ دی کھڑکیاں کھول کے نہیں سی سندا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی زبان مبارکہ تو سریلی آواز چ قرآن سنن واسطے صرف اپنی زبان اور اپنے دماغ دا چسکا پورا کرن واسطے قرآن سنن آیا کردا سی۔ قرآن ہر دل تے اثر نہیں کردا۔ امام اوزائی رحمت اللہ علیہ فرماندے نے کہ صحابہ اکرام تے اللہ نے 5 چیزاں دی وجہ تو جنت واجب کیتی ہے۔ 5 کام صحابہ اکرام دے کہ جنہ دی وجہ تو انہاں تے جنت واجب کیتی گئی، انہاں چو ایک کام کہ صحابہ اکرام قرآن مجید نال محبت کر دے سی۔ رات ہوئے یا دن ہوئے قرآن دی تلاوت کرنا، رات دیاں تنہائیاں چ قرآن نال پیار کرنا۔ ابو ہریرہ رضی اللہ عنہ اپنے بچیاں دی ڈیوٹی لگایا کر دے بھی ایس حصے چ میں قرآن پڑھاں گا، میں عبادت کراں گا، ایس حصے چ تو قرآن پڑھی، تو عبادت کرنی ہے۔ پھر بیوی دی واری، پھر بیٹی دی واری، ساری رات قرآن دی تلاوت اور عبادت اللہ دی کرنا صحابہ اکرام دا اے انداز سی۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ دروازے تے کٹھے ہو کے سارے مشرک آگئے۔ ابو بکر آہستہ آواز سے قرآن پڑھیا کر، قرآن تو پڑھنا ہے، تیرے قرآن دی وجہ تو ساڑھے بیوی بچے کتے متاثر نہ ہو جائے۔ انہاں دا یہ انداز، بات میری ایک کی ہے کہ قرآن ہر دل تے اثر نہیں کردا۔ قرآن جڑا بندہ دل و دماغ دی کھڑکی دروازہ کھول کے سندا ہے، کھول کے پڑھدا ہے، قرآن نہ لگاؤ رکھدا ہے، قرآن او دے دل تے اثر کردا ہے۔ مثال
حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ اکرام نو بھیجیا تھوڑے تے مکہ چ ظلم ہو رہا ہے تسی حبشہ چ چلے جاؤ صحابہ اکرام حبشہ چ چلے گئے نجاشی دے علاقے چ چلے گئے ادھر نہ مشرکین نے دو بندیاں نو سفیر بنا کے انہاں دے پیچھے روانہ کیتا کچھ توپے تحائف دے کے روانہ کیتا جاؤ بادشاہ نو جا کے ساڈے توپے بھی دینا نال کہنا اے لوگ ساڈے غلام ساڈی لونڈیاں سن اے ساڈے علاقے چ نس کے تیرے علاقے چ چلے آئے نے سانو اے لوگ واپس کر دے آ گئے بادشاہ دے حواریاں نو آ کے دربار دے وچ تحفے تحائف پیش کیتے سارے دربار نو اپنے نال ملا لیا بادشاہ دے اگے ہن عرض کیتی جناب ساڈے علاقے دے غلام تے لونڈیاں نس کے تیرے علاقے چ آ گئے نے سانو واپس کر دے بادشاہ نے انہاں لوکاں نو بلوا لیا بیڑیاں چ جکڑیا گیا اور ساریاں نو جمع کر لیتا گیا اللہ دے رسول علیہ السلام بغیر جماعت تو بغیر امیر تو کتے قافلہ روانہ نہیں سی کر دے اس قافلے دا امیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جعفر طیار نو مقرر فرمایا سی حضرت جعفر طیار بول کے کہن لگے جناب اسی غلام تے لونڈیاں نہیں اسی آزاد لوگاں اسی صرف ایک کام کیتا ساڑھے علاقے چ اللہ نے اپنا رسول بھیجیا جنہیں آ کے سانو دین دی دعوت دیتی اسی گناہ چھڑ دیتے اسی شرک چھڑ دیتا اسی برائیاں چھڑ دیتیاں ساڑھا جرم انہا ہے حضرت جعفر طیار دی تقریر سن کے نا بادشاہ متاثر ہو رہا سی ادھر آن والے سفیرہ نے دیکھیا بادشاہ متاثر ہو رہا ہے نال ہی کہن لگے جناب اے تیرے مذہب دے بھی مخالف ہے مسلمان جدو ڈٹ جاندہ ہے نا دشمن ساری جمع ہو جاندے کہن لگا جناب تیرے مذہب دے بھی مخالف نے تے بادشاہ دیکھ رہا جعفر طیار نو جعفر طیار رضی اللہ عنہ کہندے نے جناب میں کچھ گزارشات کرنا چاہنا سورت مریم نازل ہوئی سی جعفر طیار نو زبانی یاد سی تے سورت مریم دی تلاوت کی تھی بسم اللہ الرحمن الرحیم کافہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک ربی شکیا اللہ پاک نے آغاز دے اندر حضرت زکریا دا تذکرہ کیتا کہ اس حضرت زکریا دا ذکر کرو جدو حضرت زکریا تنہائی اندر بیٹھ کے اپنے رب کے ہاتھ بھلا کے کہہ رہے سی اللہ بیوی بانج ہو گئی میرے بال بھی سفید ہو گئے لیکن جدوں تیرے کلو منگیا اللہ خالی ہاتھ نہیں تو لٹایا میرے اللہ میں تیرے کلو اولاد دا سوال کرنا اللہ بڑھاپے اندر اولاد مانگنا تے پھر حضرت زکریا نو اللہ نے اولاد عطا کی تھی اور دوسرا رکو وذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلیہا مکانا شرقیا حضرت مریم دا تذکرہ کہ جدو مریم علیہ السلام کو فرشتہ آ گیا اللہ تو انو اولاد عطا کرے گا پھر مریم دا اس علاقے نو چھڑ کے ایک درخت تلے چلے جانا جنگل دے اندر چلے جانا جنگل دے اندر چلے جانا حضرت مریم علیہ السلام پھر حضرت مریم دے کول آسمان تو اللہ دی رحمتاں دا نزول ہونا اس طرح کھجوراں دا چک جانا تے مریم علیہ السلام دا کھجوراں کھانا پھر حضرت مریم علیہ السلام دے کول جناب بیٹے دی پیدائش ہونا حضرت مریم دے ہاں اور پھر حضرت مریم دا بیٹا لے کے علاقے چانا اللہ اے سارا منظر بیان کر رہا ہے حضرت مریم نے اپنے گود دے اندر بیٹا اٹھایا ہے تے لوگ کی کہہ رہے نے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا اے ہارون دی بہن تیرا باپ بھی اس طرح نہیں سی تیری ماں بھی اس طرح نہیں سی سفید چادر اتے داغ لگ جائے دنیا طرح طرح دیاں گلاں کر دی ہے کالی چادر تے داغ پہلے ہی موجود ہویا کر دینے لوگ کوئی نہیں بولیا کردہ تے مریم علیہ السلام نو لوگ گلاں کر رہے نے تیری ماں بھی اس طرح نہیں سی تیرا باپ بھی اس طرح نہیں سی حضرت جعفر طیار قرآن دی تلاوت کر رہے نے حضرت جعفر طیار قرآن دی تلاوت کر رہے نے یا اخت ہارون
ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. لوگ طرح طرح دیاں گلاں کر رہے مریم نو تے مریم نے بیٹے دی طرف اشارہ کیتا فاشارت الیہ بیٹے دی طرف اشارہ کر کے اپنے آپ دی خاموشی دا اظہار کیتا تے لوگ کہن لگے لے دیکھ ساڈے نال مذاق کر رہی ہے اگے کل گناہ کر کے آ گئی ہے تے ہن بیٹے دی طرف اشارہ کر رہی ہے بھلا اے بچہ کیویں بولے گا. تے حضرت عیسیٰ دا بولنا حضرت عیسیٰ دا کہنا انی عبد اللہ میں اللہ دا بندہ تے کتاب لے کے آ گیا میں رشد و ہدایت دا پیغمبر بن کے آ گیا. حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ قرآن سنا رہے نے نجاشی سمیت بادشاہ دے سارے درباریاں دے اکھاں چ آنسو آ گئے بڑی توجہ تے انہماک نال قرآن سندا پیا ہے لیکن زندگی چ پہلی دفعہ نے قرآن سنیا ہے لیکن قرآن نے دے دل تے اس قدر اثر کیتا ہے اے روندیاں روندیاں کلمہ پڑھدا ہے تے اسلام اندر داخل ہو جاندا ہے. قرآن ہر دل تے اثر نہیں کردا جڑا قرآن ول آندا ہے قرآن او دے نال پیار کردا ہے قرآن او دے دل تے اثر کردا ہے. قرآن بہترین کلام اور کلام کی ہے اللہ دا کلام ہے. کدی توجہ کرو اس گل تے میں کی پڑھنا اللہ دا کلام میرے رب نے جڑے الفاظ ادا کیتے میں وہ الفاظ پڑھ رہا معمولی چیز نہیں ہے. قرآن برکت والی کتاب ہے قرآن خیر و برکت لے کے آندی ہے جتھے قرآن پڑھیا جاندہ ہے تو خیر و برکت آندی ہے لیکن قرآن دا مقصد ہدایت ہے. دنیا اے دے تو فیض یاب ہوئے اور اے دے تو سبق لے اور پھر سبق لے کے او دے مطابق چلے اور جدو اس کتاب تے عمل کرے گی اللہ جنت داخل کرے گا. دوسری مثال نبی صلی اللہ علیہ وسلم بدر دے میدان چ صحابہ کرام نے 70 مشرکین نو گرفتار کر لیا. آپ نے مشرکین نو کیا بھی جناب تہاڈے جو جڑا ساڈے بچے پڑھا سکدا ہے نا او ساڈے بچے پڑھائے. 10 بچیاں نو ایک مشرک جڑا 10 بچیاں نو پڑھائے گا اسی اونوں آزاد کر دیاں گے اور جڑا پڑھنا لکھنا نہیں نہ جاندا او اس طرح کرے کہ فدیہ دے جرمانہ دے اسی اونوں بھی آزاد کر دیاں. مکے تو ایک آدمی چل کے مدینہ اندر آ گیا مدینہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پہنچیا میں اپنے بھائی نو آزاد کروانا واسطے آیا. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا رات دے وقت آئیں عشاء دا وقت دیتا ادھر اس سارا دن مدینے دے بازار دیکھدا رہیا مدینے دے لوگاں دا انداز دیکھدا رہیا انہاں دا کاروباری معاملات دیکھدا رہیا انہاں دے حالات دیکھدا رہیا انہاں دا سچائی دی تجارت دیکھدا رہیا. یہ سارا کچھ دیکھ کے متاثر ہوندا رہیا بار بار نماز دی طرف آنا دیکھدا رہیا. حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز لگ جانی اپنے کاروبار چھڑ کے مسجد دی طرف آ جانا. اے دیکھدا رہیا سارے معاملات. ادھر نہ عشاء دا وقت ہو گیا حی علی الصلاۃ حی علی الفلاح دا پکارا لگ گیا. مسلمان جوگ در جوگ مسجد آ گئے. نبی صلی اللہ علیہ وسلم نے عشاء دی نماز دا آغاز کر دیتا بسم اللہ الرحمن الرحیم. اے شخص بھی مسجد دے باہر دیوار نال کھڑا ہو گیا. رات نو معاملات تے پانے نے کنا پیسہ بھراں گا تے میرا بھائی آزاد ہو جائے گا. مسجد دی دیوار نال کھڑا ہو گیا تے اندر قرآن دی تلاوت سن رہا ہے. مشرک ایسا ہے کہ بدر دے قیدی نو چھڑان واسطے آیا ہے لیکن اپنے دل و دماغ دی کھڑکی دروازہ کھول کے قرآن سنن لگا ہے تے میرے پاک پیغمبر کلام دی تلاوت کرن لگے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ما له من دافع یوم تمور السماء مورا وتسیر الجبال سیرا فویل یومئذ للمکذبین
اے بندہ زمین تے گر گیا بے ہوش ہو گیا زندگی چ پہلی دفعہ قرآن دی تلاوت سندا ہے اللہ رحمان فرما رہے نے بے شک او دا عذاب واقع ہون والا ہے دنیا دی کوئی طاقت اس عذاب نو روک نہیں سکتی جدو پہاڑ بھی روئی دے گالیاں دی طرح اڑائے جان گے جڑا چٹلائے گا اس عذاب نو اللہ کہندا ہے اسی انہوں ویل اندر سٹ دیاں گے جہنم دے آخری ٹھکانے اندر سٹ دیاں گے میرے پیارے بھائیو اے بندہ پہلی دفعہ قرآن سن رہا ہے زمین تے گریا بے ہوش ہو جاندا ہے نبی پاک علیہ السلام نو اندر آواز آندی جویں کوئی چیز باہر گر گئی ہے آپ نے نماز مختصر کیتی باہر تشریف لے آئے اس آدمی نو دیکھیا تے آپ نے دا سر اپنی چولی مبارک اندر رکھ لیتا پانی دے چھٹے مارے اے بندہ ہوش اندر آیا تے پہلے الفاظ دی زبان تے ہی سن ان عذاب ربک لواقع ما لہ من دافع بے شک اللہ دا عذاب واقع ہون والا ہے دنیا دی کوئی طاقت اس عذاب نو روک نہیں سکتی پھر بے ہوش ہو گیا پھر ہوش اندر آیا تے یہی الفاظ دی زبان تے میرے پیارے بھائیو زندگی چ پہلی دفعہ قرآن سنیا اس آدمی نے لیکن دل و دماغ دی کھڑکی دروازے کھول کے قرآن سنیا قرآن نے دے دل تے اس قدر اثر کیتا ہے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا اسلام قبول کر لیا قرآن سنیا قرآن زندگی جب پہلی دفعہ سنیا لیکن پوری توجہ نال سنیا جملہ میرا اوہی ہے قرآن ہر دل تے اثر نہیں کردا جڑا قرآن وال آندا ہے دل و دماغ دے کھڑکی دروازے کھول کے قرآن سندا ہے قرآن او دے تے اثر کردا ہے تیسری مثال جناب صحابہ دی مثالاں پیش کر رہے جے جناب تے رسول اللہ دے دور دیاں مثالاں اے 2 صدی پہلے دی مثال شاہ اسماعیل شہید رحمہ اللہ تعالی دی مثال 1.5 پون 2 صدی دی واقعے حضرت شاہ جی رحمت اللہ علیہ دلی دے جامعہ مسجد قرآن پڑھ رہے نے اپنے ساتھیاں نو شاگرداں نو انہاں دے سامنے قرآن دی تلاوت تے جناب صحیح بخاری دا درس اے سارے معاملات ساری کلاساں چل رہیاں سن کھڑکی تو باہر نہ چند عورتاں دے نظر پئی بے پردہ بے حیا قسم دیاں عورتاں گزریاں شاہ جی پوچھن لگے کون نے شاہ جی اے بدکارہ اور فاحشہ عورتاں ہے مسلمان نے لیکن ہے گناہاں والی کیا کسی نے دعوت نہیں دیتی شاہ جی دعوت دین والے لوگ ڈردے نے کتے الزام نہ لگ جائے کہ آج میں اسماعیل دعوت داں گا جا دروازہ کھٹکھٹایا شاہ جی رحمت اللہ علیہ نے نہ عورتاں دا ملنگ دا روپ دھاریا ہاتھ کٹورا پکڑیا حضرت شاہ جی رحمت اللہ علیہ نے دروازہ کھٹکھٹایا ہے حضرت شاہ جی رحمت اللہ علیہ دروازہ کھٹکھٹایا عورت باہر آئی آکے چند ٹکے شاہ جی دے پیالے جو پان لگی تے شاہ جی رحمت اللہ علیہ کہندے نے میں تواڈے در دا فقیر نہیں میں تے رب دے در دا فقیر ہاں بابا جی منگ دے کیجے کہن لگے تیری مالکن نال ملنا ہے کہن لگی بابا جی چند ٹکے ہور لو تے واپس جاؤ تو ملنگ آدمی تیرا ساڑھے نال کی تعلق ساڑھے در تے بڑے بڑے چودری بڑے بڑے وڈیرے بڑے بڑے سردار بڑے بڑے جناب جگیردار آندے نے بابا جی تو ملانگے تیرا ساڑھے در تے کی کام میں تے حضرت شاہ جی رحمت اللہ علیہ فرمان دے نے میں تیری مالکن نال تیری سردار نال ملنا ہے اندر گئی جا کے اپنی بڑی نو کہن لگی باہر ایک بابا آیا تیرے دور دا لگ ہے تیرے نال ملاقات کرنا چاہتا ہے اے بھی خوش ہو کے باہر آئی تے باہر آ کے شاہ جی نو پہچان جان دی ہے تے شاہ جی نو پہچان کے اکھاں چ آنسو آ گئے تے کہن لگی شاہ جی تہاڈا ساڈے در تے کی کام ہے اسی گناہگار تے تسی اللہ والے تسی اللہ دے پیارے بندے جے تہاڈا ساڈے در تے کی کام ہے حضرت شاہ جی رحمت اللہ علیہ فرمان لگے اے ساریاں عورتاں نو جمع کر آج میں واز کرنا چاہنا وا تے شاہ جی نے انہاں عورتاں نو جمع کروا لیا تے شاہ جی خطبہ مسنونہ پڑھن تو بعد قرآن دی تلاوت کر دینے بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل
یعمل مثقال ذرۃ شرا یرا۔ اے قیامت دے مناظر بیان کیتے، نال نال شاہ جی انہاں دے کول ترجمہ پڑھ رہے نے۔ انہاں عورتاں نے زندگی چ پہلی دفعہ قرآن سنے ہیں، لیکن قرآن نے انہاں دے دل تے اس قدر اثر کیتا ہے، انہاں دیاں اکھاں چ آنسو جاری ہو گئے۔ وَمَن یعمل مثقال ذرۃ خیرا یرا وَمَن یعمل مثقال ذرۃ شرا یرا۔ ذرے دے برابر نیکی بھی سامنے لے آئی جائے گی، ذرے دے برابر برائی بھی قیامت نو سامنے لے آئی جائے گی۔ میرے پیارے بھائیو، شاہ جی انہاں دے سامنے قرآن پڑھ رہے نے تے انہاں دیاں اکھاں چ آنسو آ گئے۔ کیا معافی مل سکتی ہے؟ تے شاہ جی کہن لگے لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت نال نا امید نہ ہونا، تے رب کولو معافی منگو۔ ہن تسی کیا کرو؟ 2 رکعت نماز پڑھو تے اپنے ہاتھ رب اگے پھیلاؤ تے ہاتھ رب اگے پھیلا کے اپنے گناہاں دا تذکرہ کرو۔ میں گناہگار مولا، خطا کار مولا، تیری ذات غفار ستار مولا۔ میں گناہگار مولا، خطا کار مولا، تیری ذات غفار رحمان مولا۔ میرے کول بدیاں دے انبار مولا، تیری ذات غفار رحمان مولا۔ میرے کول بدیاں دے لکھاں خزانے، تیرے کول بخشش دے ارباں بہانے۔ یا الہی پریشانیاں دور کر دے، غماں دے پہاڑاں نو کافور کر دے۔ میرے پیارے بھائیو، اج بھی اسی رب کولو معافی مانگ لئیے، اج بھی رب نال تعلق قائم کر لئیے۔ اج ساڈے تو ساڈا رب رٹھیا ہویا، اج اسی قرآن تو دور ہو گئے، اج محمد رسول اللہ دے فرمان تو دور ہو گئے، اج میں اپنی منمانی اپنی مرضی دی زندگی بسر کر رہے ہاں۔ برادری چ میری نک نہ کٹ جائے، بس میں ایسے جگہ تے اجے کھڑے ہاں جناب، میں رسم و رواج پورے کرنے نے۔ رب ساڈے تو رٹ گیا، اج بھی اگر توبہ کر لئیے، اج بھی معافی مانگ لئیے تے اللہ قرآن اندر فرماندا ہے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ اگر زمین والے صحیح معنیاں چ ایمان لے کے آن والے بن جان، اگر زمین والے اللہ تو ڈرن والے بن جان، لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ، آسمان تو بھی برکتاں دا نزول کران گے، زمین دیاں برکتاں بھی انہاں واسطے بچا کے انہاں دے اگے پیش کر دیاں گے۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے، زندہ رکھے اسلام تے، موت ایمان تے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔